بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے تسی سارے خیریت نال ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنی امان چ رکھے۔ اچھا جی، معذرت نال میرا ولاگ تہانوں ڈیلی نہیں مل رہیا ہیگا، کیونکہ پہلے وی شاید میں اک دو ولاگ چ ذکر کر چکی ہاں کہ میری طبیعت کافی دن توں نا تھوڑی خراب ہے، اس وجہ توں میرے کول ڈیلی ولاگ جیہڑا نا نہیں بن رہیا۔ تے اج موقع ملیا، میں کہیا کیوں نہ فیر تہانوں اک دفعہ دسیے۔ تے اسی کچھ اج آئے سی ڈیرے تے۔ اج کل موسم ہے، تہانوں پتہ ہے کہ ماشاءاللہ مونجیاں کہ لگ چکیاں نیں تے ہن واری ہے جیہڑی اینڈ تے ایہہ وے سوپراں دی۔ ایہہ دیکھو، سوپر دا وی کدو تیار ہے۔ ارادہ سی کہ باہر جا کے تھوڑا جیہا کم شم کرنے، ذرا طبیعت کھلے گی، لیکن طبیعت نے ساتھ نہیں دتا۔ لاب ایہدے چ اساں سٹنی سی تے اوہ اساں نہیں سٹی ہے، ٹھیک ہے۔ تے حسن وی میرے نال ہی آیا۔ ایہہ لو، حسن اوتھے پمپ دے کے بیٹھیا درختاں دی اوڑ دے وچ، ہن اوتھے کھلو رہیا، دیکھ رہیا، اوہدی پوری اوہ کرے گا، مشاہدہ کرے گا، فیر آ کے مینوں دسے گا کہ اوہدے چ ایہہ نقص اے تے ایہہ چیز۔ آ جا حسن۔ ماما، پمپ دیکھنا ہے۔ آ ویکھو، کھلون دا اوہدا طریقہ ویکھ لو تے اوہدا پمپ دے نال پیار ویکھ لو، کیونکہ پانی دے نال بڑا زیادہ پیار اے۔ اوہ ادھر، ادھر میری گل سننا، ادھر آنا سوہنیا۔ ماما۔ ماما، پمپ تھلے موٹر دکھا دے میرے۔ ہیں؟ تھلے موٹر دکھا دے میرے۔ تینوں موٹر وکھاواں ایہدے تھلے کتھے لگی ہے؟ ہاں۔ توں موٹر دا کی کرنا ہے؟ ماما، تھلے ویکھنی لگی۔ پہلے تینوں حقیاں نال بہت زیادہ پیار سی، ہن تینوں موٹراں نال بہت زیادہ پیار ہو گیا۔ آہ ڈونگھا ہے، کھڈا ہے نا اوہ۔ ماما، کھاؤ تے لگی موٹر۔ موٹر تھلے لگی اوہدے۔ ماما، کھاؤ تے لگی، میں نظر نہیں آندی ادھر۔ تینوں نظر نہیں آندی پئی؟ ماما، میں نظر نہیں آندی ادھر نظر۔ نظر نہیں آندی پئی۔ آ مینوں لگدا پیٹر رکھیا سی انہاں نے، پیٹر لاہ کے لے گئے نیں ہن۔ ماما۔ ماما، اسی کی کریے؟ ایتھے نا انہاں نے پیٹر لایا سی نا۔ ماما، چلو اسی نکلدے ہاں فیر۔ چلو نکلو۔ ماما، چلو نکلو، آہ میرا پیٹر ہے۔ بھکھ لگی حسن؟ ہاں، لگی ہے۔ میں تے امرود کھانا ہے۔ امرود کھانے نیں ایتھوں؟ ہاں۔ بھکھ لگی تینوں؟ ہاں۔ لو بھئی، ایتھے مینوں نہیں لگدا حسن کوئی امرود ہوئے گا تینوں لبھے گا۔ ہے ایتھے امرود؟ ماما۔ ہاں؟ ماما کھا، ماما۔ ماما ختم، آ لگے نیں سارے، آ۔ لگے نیں ایتھے سارے؟ ہاں۔ کھلو جا، میں کوئی پکا جیہا ویکھ لاں۔ ماما۔ بسم اللہ۔ ماما، میں دیکھدے اج۔ اچھا جی، اسی جیہڑا نا رستے دے وچ جاندے جاندے سانوں لگی بھکھ، اسی آ گئے امروداں دے باغ چ، ٹھیک ہے، ایتھوں کوئی اک دو امرود تروڑیے، ماں پتر رج بنانے آں، فیر اگاں جاواں گے۔ حسن، ایہہ لے۔ دیو۔ ایہہ دیکھو، امرود لگے ہوئے نیں ایتھے۔ لوکاں نوں ایڈا زیادہ منع کیتا نہیں جاندا کیونکہ ایتھے رستہ وی ہے، ٹھیک ہے۔ بہت سارے لوکاں دا ایتھوں آنا جانا ہوندا، ظاہر جیہی گل ہے۔ ایہہ سبزی لگی ہوئی ہے، اوہ لوک اسے طرح سبزی دے اُتے گزردے رہندے نیں، سبزی جیہڑی ہے نا، اوہ خراب ہوندی رہندی۔ حسن، آ ادھر، ایہہ لے۔ نہیں کھانا، نہیں کھانا۔ توں ایڈا نواب زادہ، ایہہ لے پھڑ، چلا نا۔ نہیں کھانا، نہیں کھانا، نہیں کھانا، نہیں۔ ہن ویلا اوتھے، اودوں کہندا پیا سی مینوں بھکھ لگی، میں کھانا ہے، تے ہن اوتھے کھلو رہیا۔ ادھر آ نا حسن، دے نا گندے کم جان کے کرنا توں۔ نہیں کھانا، نہیں کھانا۔ ہاں۔ جلدی آ، جلدی آ، جلدی۔ آ لے پھڑ، آ ویکھ کڈا سوہنا امرود تروڑیا میں تیرے واسطے۔ لے لے حسنی، آ لے۔ آ جا کاکا، توں وی نعرے وہائی جانا۔ اینوں کی لگیا ہے، کھلو جا۔ چل۔ ماما۔ آ لے، پھڑ، بسم اللہ پڑھ کے کھا۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماما۔ ہاں؟ ماما، چلو، ہن اتھوں دے پانی تے ٹریے۔ ادھر آ، میری گل سن۔ ہاں۔ اوہدے تھلے دی انج بار بار۔ چلو، اوہ چاچو نوں سلام لو۔ السلام علیکم۔ چلو جی۔ میں پمپ ویکھنا۔ امرود تے اینوں اوتھے پسند نہیں آئے، اس سائیڈ دے اندر گیا ہی نہیں آ، ورنہ اگے ایڈے شوق دے نال کھاندا ہے۔ لیکن نہیں گیا۔ ہن اینوں ایہہ ہوندا پیا کہ اسی ڈیرے دے اندر جائیے تے اوتھے ذرا گھمیے پھریے، کیونکہ واہوا دن بعد آیا ہے تے اسی وی جیہڑا نا کافی دن بعد چکر لگایا ایتھے۔ اج صبح کافی زیادہ ساڈے کول تے بارش ہوئی ہے، کیونکہ ویسے وی موسم وی بارشاں دا ہے۔ اج جیہڑا نا پمپ وی نہیں، حادثہ نا، اج پمپ نہیں نا چلایا سوہنے، کیونکہ اج بارش ہوئی سی نا صبح، اس وجہ توں نہیں چلایا ہے۔ ویکھو، خالی ہے نا؟ ماما۔ ہاں؟ ماما، پانی لیک تے ہوندا پانی۔ کدوں لیک ہوندا پیا ایتھے پانی؟ اج ویسے ہی نہیں پمپ چلایا۔ ماما، پانی لیک تے ہوندا فیر۔ ہیں؟ آ پانی لیک تے ہوندا ہے۔ اوہ دیوار دے نال نال ہوندا پیا سی۔ ہاں ماما۔ ہاں۔ ماما۔ ہاں؟ ماما جی، نہیں جاؤ، انہاں دا پوٹی ہے۔ کیہدی پوٹی؟ ماما، گان نے پوٹی کیتی ہے۔ کنے کیتی ہے؟ ماما۔ ہاں۔ ماما، میں بھی کول بٹھ لا۔ بہہ جا۔ ایہہ لے۔ ماما۔ ہاں۔ انہاں دا کیا گیا ہے؟ ایہدے اندر لگی موٹر۔ ہاں۔ ماما، اج بابا چاچو نے پمپ نہیں جانا اج۔ اج نہیں نا چلانا، اج صبح بارش ہوئی، موسم اج صحیح ہے نا۔ ماما۔ اس وجہ توں۔ ماما، ماما۔ اچھا، ایہہ شام the time ہے، موسم جیہڑا نا دوبارہ توں خراب ہوندا پیا، بارش والا موسم جیہا بندا پیا، اللہ خیر رکھے۔ ماما چلو۔ ہاں۔ ماما چلو، ماما چلو، پمپ تے نکلیے۔ چلو، چلو۔ ماما، چلو۔ منجی بیٹھی ہے، منجی تے۔ منجی تے، اوہ امرود جیہڑا تیرا بوٹا ہے، اوہدے توں توں امرود نہیں تروڑنا؟ ہاں، توڑ دی ماما۔ تروڑنا اے؟ چل ٹھیک۔ حسن، تینوں گڈی چلانی آندی اے؟ تیری گڈی کیہڑی اے؟ ماما، میری گڈی اوہ کھڑی اے۔ کتھے کھڑی اے تیری گڈی؟ اوہ کھڑی میری گڈی، اوہ کھڑی، اوہ۔ اج اساں ساریاں جیہڑیاں نا ایکٹیویٹیاں حسن دیاں دیکھنیاں نیں، ٹھیک اے۔ ایہنوں اج خوش کرنا اے، خوش ہو لیا تے بس فیر چلو۔ ایہہ جی حسن دی گڈی اے، ٹھیک اے۔ ایہدے تے بیٹھ کے روزانہ جیہڑا اے نا آ کے ایتھے سب توں پہلے حسن گڈی چلاندا اے، نال اپنی اماں نوں بٹھاندا اے پچھے۔ ماما، ادھر آ۔ ماما، آجا، میں اپنے پچھے بیٹھنا، چلو گڈی چ بیٹھو ماما۔ میں وی گڈی تے بیٹھاں؟ ہاں۔ ہن میں بھرا کیویں بہواں گی ایتھے؟ ماما، تے بیٹھو، کچھ نہیں ہوتا، آپ نہیں ڈگنا۔ نہیں ڈگدی میں؟ ہاں۔ چل ٹھیک اے۔ ہاں۔ آ لے، بہہ گئے نا؟ ماما۔ ہاں؟ ماما، پچھے بیٹھو، میں آپ جھولے دینا، جھولے۔ مینوں جھولے دیں گا؟ ہاں۔ چل دے جھولے۔ ماما، پچھے ہو، پچھے۔ اودھر منہ کر لے اپنی گڈی دا۔ ماما، نہیں۔ ہاں۔ نہیں، اٹھو ادھر۔ ایتھوں اٹھاں؟ ہاں۔ کتھے جاواں اٹھ کے فیر؟ چل ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے، اٹھ جانی آں بھرا، لے۔ لو جی، اٹھ گئی۔ آ لے، آ لے ماما، آ لے ماما۔ ہاں، ایہہ ستھرے کم کرنے سی۔ آ لے ماما، آ لے ماما۔ چل، ایتھے وڈے وڈے ڈڈو نیں نا، ہن تیری لے جان گے جتی۔ آ لے، آ لے، آ، آ۔ آپے سٹی اے، میں تے نہ سٹی اے۔ میں امرود کھانی، چل کڈھ، جتی کڈھ اپنی۔ میں نہیں کھادا، میرے دادو کھادا، میں نہیں کھادا۔ ماما نے۔ چل۔ وچھڑ۔ وچھڑ کڈھاں۔ ماما، جو میں کڈھنا۔ نہیں۔ ہاں۔ توں کپڑے گندے کر لیں گا اپنے۔ ماما۔ ماما، چلو میں آپے ادھر پکا امرود کھانا، چلو۔ کتھے وکھائیں گا توں مینوں پکا امرود؟ میں ادھر کھانا، ادھر، ادھر کھانا۔ جنا کو توں اگے وکھایا، جتی پا پہلے اپنی پیراں چ۔ اوتھے کوئی چیز، کوئی سو کیڑا مکوڑا اج کل لڑ جاندا۔ نہیں۔ چل، چل۔ نہیں ماما، نہیں۔ سدھی پا نا۔ نہیں ماما، نہیں پا۔ ماما۔ ماما۔ ماما، تو میں پکا امرود کھانا۔ پکا امرود کھائیں گا، چل۔ ماما، چلو ادھر پکا۔ چلو، چلو، چلو۔ پکا امرود کھانا۔ چلو، وکھاؤ۔ تے پکا امرود۔ ماما، اسی جتھے لنگھ جانا اے ادھر۔ ہیں؟ ادھر اسی جتھے لنگھ جانا اے ادھر۔ ایتھے رکھ نا پیر، ایہہ ایتھے۔ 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 ماما، ادھر سارے امرود لگے نیں۔ ایتھے سارے امرود لگے نیں؟ ہاں ماما، آجو۔ چلو، وکھاؤ کتھے نیں۔ ماما، ادھر چیز لگدی، ادھر جانا اے۔ کدھر؟ کی لگنی اے؟ ماما، پکا لگیا اے۔ کتھے؟ آ پکا لگیا، پکا لگیا۔ آ لگیا پکا؟ ہاں۔ چل ٹھیک اے۔ چل ماما، چل۔ اوہ، بوٹا نہیں تروڑنا بھرا، امرود تروڑنا۔ چل، آ لے پھڑ۔ آ لے۔ بری بات اے، ٹہنیاں زخمی ہو جان گیاں نا۔ چل ماما، لو میں وی ہور کھانا اوہدے۔ ہور کھائیں گا؟ ہاں۔ ادھر، ادھر۔ آ جا۔ آ جا حسن، ادھر آ جا۔ ماما، میں کھلی جگہ تے آ جا۔ ماما، میں پمپ تے چھپنا اے۔ ہیں؟ اوہ پمپ تے چھپنا میں نے۔ نہیں، توں رہن دے، پمپ تے توں چھپنا ایڈا۔ امرود تے تروڑ لئی ہن۔ نہیں۔ کتھے چھپیں گا؟ چل چھپ فیر۔ ماما، تے پمپ تے کول چھپنا اے۔ ماما، آ۔ تھوڑے امرود لبھے نیں کیونکہ عوام نے تروڑ تروڑ لئے نیں۔ سانوں تے بس آہی لبھے نیں۔ خیر، اینے کو ای کھانے سن اسی وی۔ تے اج دا ولاگ تہانوں ساڈا کیسا لگیا، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔